السلام علیکم جی۔ میں جس طرح کل ویڈیو پائی سی بھائیاں نوں پئی آ جھوٹی لئی سیگی، تے لئی تے بڑے پیار نال سیگی۔ تے کداں کہندے نے نا، سجناں دا بھار ہوندا وا جیہڑے کوئی نال دوست ہون۔ حالانکہ میرے نال اوہ منڈا نثار آ مکوآنے دا، میں اوہدے کول معذرت کردا، سعودی عرب ہوندا وا۔ آ ہور بھائی دو تن، یعنی کہ کئیاں بندیاں نے جیہڑا کہیا وا پئی سانوں لازمی دیو، اوہناں نال معذرت، اللہ خیر کرے، جیہڑا لے کے چلا اوہدے نصیباں چ ہووے۔ ایہہ بندہ میرا دوست آ آصف جٹ، اوہنے زور پایا کہ ایہدا تعلق والا بندہ سی، اوہناں نوں مجھ دے دتی، اللہ پاک اوہناں دے نصیباں چ کرے۔ گل ایہہ آ پئی سیانے کہندے پئی گل بندے دی اوریجنل ہووے نا، جھوٹھ جیہڑا نا جھوٹھ ای ہوندا وا۔ سچ دی اک سب توں وڈی خوبی ایہہ آ کہ جدوں وی بولو گے نا، اوہنوں چیتا نہیں رکھنا پیندا۔ جو ہووے، اسیں جیہنوں وی ڈنگر دتا نا، سوشل میڈیا تے چلدے کوئی بندہ دسے کہ جیہڑی گل دسی، لالے دی گل دے وچ فرق ہویا ہووے۔ ایہہ ہن چلی اے جی پینسلے، کیہڑے پنڈ چلی ویرے؟ 332 دھنی چک، یعنی کہ پنڈ دا نام آ پینسلے دے لاگے۔ اوتھے اپنا دوست آ بھائی آصف نے کہیا پئی دھکے نال سمجھ لو لے کے چلے آ۔ اللہ ہن اوہناں نوں لہنا دیوے، چلو لے چلے۔ جیہڑے میرے دوست کہہ رہے سی اوہناں کول معذرت، انشاءاللہ کوئی چنگی چیز آئی ضرور اوہناں نوں دیواں گے۔ تے اللہ پاک ایہناں نوں وی لہنا دیوے، ایہناں دے نصیباں چ کرے۔ آمین۔ تے گل ایہہ آ پئی اوہ گل کرو کہ جیہڑا سدا ای لوک تہانوں یاد کرن۔ اک واری جھوٹھ بول کے یا غلط کر کے ویچ تے لوو گے، لیکن اگانہہ لوک چنگے لفظاں نال یاد نہیں کردے بندے۔ چلو، اوہ پچھے کٹا وی آ، اوہ چڑھاؤن ڈیا، ہن لگے ایہنوں ڈالے چڑھاؤن، اللہ پاک ایہناں نوں لہنا دیوے۔ تے باقی نثار بھائی، معذرت، تینوں وی انشاءاللہ تعالیٰ چنگی شے لبھ کے دیواں گے، اللہ خیر کرے۔ اسیں تاں لئی رکھن لئی سی، تہانوں پتا۔ تے باقی چلو، جو وی ہو گیا، جیہدے نصیباں چ آ، اللہ پاک اوہناں نوں ایہدے چونی پینی نصیب کرے۔